بلال اذان دے کے آیا سی آ کے کہہ رہا سی سونیا آ جاؤ اللہ دے نبی مسجد اندر آ جاؤ لیکن تسی بے ہوشی دی حالت دے اندر آقا فرماندے نے مینوں جلدی دے نال وضو کروایا جاوے حضرت علی حضرت شیر خدا مولا علی المرتضی نو بلایا میرے نبی نے لوگوں علی کون ہے سکی روٹی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے کٹے مرحب جیان دے سر شجاعت اے ہو جائی ہوئے حضرت علی آئے نے حضرت فضل بن عباس دے گدیاں تے میرے آقا نے ہاتھ رکھے آوے مسلمانوں سیدہ امی ایسا فرمان دیا نے جو میرے آقا دے پیر مبارک جڑے نے زمین تے رگڑ دے ہوئے جا رہے نے لوگوں جڑا نبی معصوم عن الخطا نبی ہے جنہیں غلطیاں کیتیاں کوئی نہیں جدیاں راتاں رب نو منان واسطے مصلی تے گزر دیاں نے کٹن راتاں مصلی تے کھلوتیاں پیر سج جاون اللہ آکھے نا جاگتنا عبادت یہ ہو جائی ہوئے آقا آئے نے نماز پڑھی ہے نا اور میرے آقا ایک ممبر تھے بیٹھ جاندے نے آقا فرماتے ہیں میرے صحابہ اللہ پاک نے ایک بندے نو اختیار دیتا وے دنیا تے رہنا چاہتا وے رہ روے یا اللہ دی ملاقات نو پسند کر لوے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سنیا میں اکھاں برس گئیاں نے روئی جا رہے نے حضرت عمر فرماتے نے ابو بکر کیوں پہ روندے ہو یار بتا دینا یار کہ میں تسی بیٹھے ہو اللہ تواڈے یاراں سلامت رکھے یار بڑے اوکھے سچے یار ہو منا محبت کرنے والے ہو منا مخلص یار بھی اللہ دی نعمت ہویا کر دے نے کئی یار تے یار مار ہویا کر دے نے یار یاراں نو مروا دے نے یار یاراں دا قتل کر دے نے سانپ کو بند کر دیا سپیرے نے یہ کہہ کر کہ انسان کافی ہے انسان کو ڈسنے کے لیے دعا کریا کر اللہ یار دیوے تے مخلص دیوے حضرت ابو بکر دیاں کھاں ڈولیاں نے عمر فرماتے نے ابو بکر یار کیوں پیارو نامے اے تیریاں اکھاں کیوں برس گئیاں نے فرمایا عمر گل سن لے ہن نبی پاک ساڈے دوران ہن زیادہ دیر نہیں رہ سکن گے اے جڑی گل کیتی ہے نا مصطفیٰ نے ایک بندے نو رب نے اختیار دیتا وے آمینہ دے لال تو علاوہ اس دنیا دے اندر کوئی ہو ہی نہیں سکدا آقا علیہ السلام فرماتے نے اے میرے صحابہ اپنی نمازاں دا خیال رکھیا رے حرمت رسول دے نعرے لان والے آئی لو محمد دے نعرے لان والے نام دیا مسلمانہ جے نماز نہیں پڑھنی تیری قادی مسلمانی ہے اور میرے آقا علیہ السلام حکم دے دے صحابہ اسے ویلے پورا کر دے میرے ابیرہ مصور خین جو وہ نفسا جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اور میرے آقا علیہ السلام نے نا آخری ویلے نماز دی دعوت دیتی ہے آج فجر دا بیلا بستر تے گزارن والے ظہر ویلے کاروبار دے اندر گزارن والے عصر تے مغرب دے کولوں جان چھڑان والے نماز پڑھنا میرے نبی دی سنت ہے آقا علیہ السلام اپنے گھر آئے نے لوگوں یاراں ربیع الاول دا دن تے میرے آقا دی بیٹی سیدہ
فاطمہ کھڑیاں نے اج میرے آقا دے کول بیٹھ جاندیاں نے آقا فرماندے نے فاطمہ اپنا کان میرے قریب کر دے شرینا سیدہ نے کان قریب کیتا وے آقا فرماندے نے فاطمہ آج تیری تے میری جدائی دا ویلا آگے آئی یار بتا جنا خود سمجھن والے ہو تیاں دے کولو ماں پیاں دا صدمہ ویکھیا نہیں جے جانا آدیاں نے نا بابا نا سونیا میں دعا کرنیاں اللہ بیٹیاں دے ہاتھ چکے خالی نہیں موڑدا آدیاں نے آج ہی بالباسا رب الناس سیدہ نے اج ہاتھاں نو اٹھایا وے آقا فرماندے فاطمہ دعا نہ کری ویلا ختم ہو چکے آوے سیدہ فرماندیاں نے بابا ایویں دیاں گلاں تے نہ کرو باہر بار بار دروازہ کھٹک رہا آوے میرے آقا دی فاطمہ گئی ہے آقا فرماتے نے بیٹی پیاری دل دا ٹکرا اے کوئی عرابی نہیں اے جو کردہ یتیم بالا نو آج کرن تسانو آیا میرے ابیرہ فرمایا فاطمہ جڑا باہر کھڑا وینا اے نہیں ویندا کہ ہجے بچے چھوٹے نے باپ ٹھر گیا اے بچے یتیم ہو جاون گے ایسے میری مجلس دے اندر اے بڑے یتیم بیٹھے نے جنہاں نو ہوٹلاں تے برتن صاف کردیاں میں ویکھیا وے اے کئی یتیم بیٹھے نے لوکاں دیاں جُتیاں پالش کردے نظر اوندے نے اے کدی سر تے ہاتھ رکھ کے پوچھیا کر اے پترا سکول پڑھن دی عمر تے ایتھے محنت پیا کرنا میں جواب دے گا حضرت جی میرا باپ فوت ہو چکے آوے میری اماں کوئی نہیں بڑے بڑے یتیماں نو دکھ سہنے پیندے نے میرے ادیرہ سنیاں دے ذرا بڑی محبت نال اج سیدہ فاطمہ آئیاں لوگوں 11 ربیع الاول دا دن سیدہ امی عائشہ دی گود اندر میرے مصطفیٰ نے اپنا سر رکھیا ہویا وے حضرت جبریل کہندے نے اللہ دے پیغمبر باہر ملک الموت کھڑا ہے رب کائنات نے آکھیا اودوں تک اندر نہ جاویں جدوں تک میرا حبیب اجازت نہ دے دے میرے ابیرا فرمایا اجازت میں رب دی ملاقات کرنا چاہنا ملک الموت آیا سامنے آندا سونیا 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 میں تانوں تکلیف نہیں دینا چاہتا رب دا حکم ہے دنیا تے ججاں دے فیصلے بدل سکدے نے رب دا حکم نہیں کہ بدل سکدا میرے آقا فرماندے نے اجازت اے نوجوانوں سنیا دے تے میں گل سمجھانا چاہنا وا اے روح کڈن لگا وے میرے پاک پیغمبر فرماندے نے آکھیا تو تے کہنا سا میں تکلیف نہیں دینا چاہتا والذی نفس بیدہ میں اس رب دی قسم جدے قدرت دے اندر میری جان میں محمد نو اج بڑی تکلیف ہو رہی ہے اے مسلمانوں اے موت دیاں بڑیاں سختیاں دے ہینڈ فری لا کے سون والے حضرات تصور اندر سوچے آلے تیری آنکھ جا کے قبر دیا اندھیریاں دے اندر کھلے کی رب نو جواب دینے گا آنکھیا موئے ملک الموت منو اتنی تکلیف ہو رہی ہے اے دس میری امت نو کتنی تکلیف ہوئے گی اے میرے آقا نو آخری ویلے اے ساڑیاں فکران لگ گئیاں نے وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا فرمایا ملک الموت جڑی تکلیف میری امت نو ہونی ہے آج میں محمد دے سینے دے اتے پالے صلی اللہ علیہ وسلم دے میرے نبی دیاں اکھا برسیاں نے محمد اے
جہان میٹھا اگلا کس ڈٹھا دیکھی جائے گی مولویوں دی عادت کہ موت کے کولوں ڈراندے رہندے نے نانا نوجوانوں میں ہاتھ بن کے پیغام دینا چاہتا رے میں کوئی اپنی تقریر نو چار چاند نہیں جے لانا چاہتا رب دا واسطہ دے بڑی محبت دے نال اے پیغام سنیا دے میرے آقا فرماندے نے اج مینوں موت دیاں بڑیاں تکلیفاں ہو رہیاں نے آکھیا فاطمہ اے میری بیٹی فاطمہ اے تھوڑا جہا پانی دیو بندہ تکلیف اندر ہوئے پانی منگدا رے میں اکثر ویکھیا ہے ہاسپٹلاں دے اندر اے روڈ ایکسیڈنٹ ہوندے نے جڑا بندہ چوٹا کھان والا اوے پانی منگدا جے آقا فرماندے پانی دیو نا اج پیالہ رکھیا گیا وے اے مسلمانوں میرے نبی نے پیالے دے اندر ہاتھ پایا وے اج پانی اپنی پیشانی تے لایا آقا فرماندے نے موت دیاں بڑیاں تکلیفاں نے اے سیدہ فاطمہ نے ویکھیا وے اور فرماندیاں نے ہائے ماں کرم آپا ہو اج میرے بابا نو کنیاں تکلیفاں ہو رہیاں نے ہائے ماں کرم آپا ہو اے تیاں دا صدمہ ماں پہ نہیں ویندے اور ماں پہ دا صدمہ بیٹیاں برداشت نہیں یہ کر دیاں اے سسرال اندر بھی ٹر جاون ایک عورت نو میں سینو جاننا وا آندی حضرت جی میرے سسرال والے بڑے تانے دیندے نے اے بڑا ذلیل کردے نے میرا باپ بیمار ہے میں رو لینی ہوں میں اپنے باپ نو اپنا صدمہ نہیں جے دس دی میرا باپ رو رو کے پریشان ہو جائے گا اور میں ویکھیا باپ دی چار پائی کر دے اندر اے پائی ہوگے نا تے بیٹیاں پکڑ کے آندیاں نے نہ لے کے جایا جے ساڈے باپے نو لے کے نہ جایا جے انہاں نو پتہ وے ساڈے نال اٹھان والا باپ اے چند دن پہلے جڑا سکول دے رزلٹ آئے نے ایک دو بچیاں نے نا میرے میرا باپ کہن لگا میریاں بچیاں کامیاب ہون گیاں تے میں انہاں نو بڑی دور لے کے جاواں گا سیر واسطے میں انعامات بھی دیواں گا اے بچیاں کامیاب ہو کے آئیاں نے تے باپ قبرستان دے اندر چلا گیا اے چل دیاں اپنے باپ دی قبر تے رو رہیاں نے میرے امیرا توجہ کرے آجے اے سیدہ فاطمہ نے ویکھیا فرماندیاں نے ہائے ماں کا رب ابا ہو آج میرے بابا محمد نو کنیاں تکلیفاں ہو رہیاں نے اے نوجوانوں اے موت تو بے غافل ہون والے اے کس گل دا تو بندیا امان کر نہیں تیرے نال دے بے بہا ٹر گئے اے کس گل دا تو بندیا امان کر نہیں اے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے اے منظر میں ویکھیا جے ہاسپٹل دے اندر اے باپ بھی کھڑا اپنے باپ نو کہندا بابا مینوں بچا لے میں مرنا نہیں چاہتا اماں جی اماں مینوں بچا لے میں موت دیاں سختیاں دے اندر گریا وا اپنے ویراں نو کہندا ویرو ویراں نو ویراں تے بڑے مان ہوندے نے اے میرے ویرا مینوں بچا لے میں مرنا نہیں چاہتا اے رو رہا وے جدوں کوئی نہیں سندا اے سامنے ملک الموت کھڑا وے توبہ والا دروازہ بند ہو جاتا وے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لا ٹر گئے ایس موت کسے نو نہ چھوڑ آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے یارو قرآن پیا دس دائے انبیاء ٹر گئے مصطفیٰ ٹر گئے آمینہ دلال اج ہاتھ اٹھیا وے اللہم بالرفیق الاعلی نبی پاک دا ہاتھ زمین وال آیا سیدہ میشہ فرماندیاں نے فاطمہ انج لگدا جویں اج یتیم ہو گئی ہے فاطمہ بابا دنیا تو چلے گئے باپ دنیا تو چلا گیا اے نوجوانوں ایسا مجلس اندر ایسے میرے ویر بیٹھے نے
نے نا جنہاں دے ماں باپ فوت ہو چکے نے اج بھی اپنی موبائلاں دی سکرین تے اپنی ماں دی تصویر لائی ہوئی ہے اپنے باپ دی تصویر لائی ہے میں پوچھیا نوجواناں کیوں لائی ہے کنے تسی بیٹھے ہو جنہاں اپنے ہتھاں نال اپنے باپ نو دفن کیتا وے جنہاں اپنے ہتھاں نال اپنی ماں دے کفن تے مٹیاں پائیاں نے تصویر دے بارے میں پوچھیا آندے نے حضرت جی جدوں دل اداس ہو جاندا وے اسی اپنے ماں باپ دیاں تصویراں ویکھ لینے میرے آقا علیہ السلام دے بارے سیدہ فرماندیاں نے نبی دے صحابہ آمینہ دے لال رحلت فرما گئے نے صحابہ دے اندر غم طاری ہو گیا وے نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ اللہ کے تے قبری کی تینی ڈیرے صحابہ دے اندر آنسو آندیاں جڑیاں کہتا بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے میرے آقا علیہ السلام تو بعد سیدہ فاطمہ 6 مہینے زندہ رہیاں نے حضرت علی حضرت شیر خدا علی فرماندے نے فاطمہ جدوں دے تیرے بابا ٹر گئے نے میں تینوں کدی ہسدیاں نہیں ویکھیا سیدہ فرماندیاں نے آندیاں نے علی جنہاں دے ماں باپ ٹر جاندے نے چہرے تے ہاسے ہی نہیں آوندے سیدہ 6 مہینے بعد نوجوان بے فکری دی زندگی گزارن والیا دن رات رب دی نافرمانیاں دے اندر ساڈا تے موبائل بھی